دعا کیتی نانا جی دعا کرنا الوداع خدا حافظ میں جا رہا ہاں. امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو روزہ رسول تو باہر نکلن لگے. ویکھیا تے رسول اللہ دیاں جالیاں نو 6 سال دی معصوم سکینہ پکڑ کے رو رہی نے. امام علی مقام امام حسین نے دھی ول ویکھیا فرمایا دھیو چلو دیر ہو رہی ہے تے پکڑ کے جالی روزے والی تے کیتی عرض سکینہ کملی والیا چھٹ چلی ساڈے کولوں اج تیرا شہر مدینہ. امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ روزہ رسول تو باہر آئے. فرمایا زینب جی لالا فرمایا چلو ذرا جاندی واری ماں فاطمہ نو سلام کہیے. جنت البقیع قبرستان دے اندر گئے اپنی دادی حضرت فاطمہ بنت اسد دی قبر تے سلام عرض کیتا. سیدنا عثمان ذوالنورین دی قبر تے آن کے فاتحہ پڑھی. بھائی حسن دی قبر تے آئے دعا کیتی. پھر سیدہ طیبہ طاہرہ عابدہ تے زاہدہ رسول دی او بیٹی اللہ اکبر جڑی قیامت والے دن اللہ دی عدالت وچ حاضر ہوے گی. آواز آئے گی لوگو اپنی اپنی نظراں جھکا لو رسول اللہ دی بیٹی آ رہی ہے. او فاطمہ جڑی بابے دے سامنے آوے تے کملی والا بھی دی واسطے کھلا جاوے تے سیدہ عرض کرن بابا انج نہ کیتا کرو مینوں حیا آندی ہے. بابا کدے کوئی پیو دیاں واسطے کھڑا نہیں ہویا آپ کھڑے ہوندی ہو مینوں حیا آندی ہے. نبی کریم نے فرمایا دھیے میں اس بیٹی دی عزت کیوں نہ کراں جدا رب دے فرشتے بھی حیا کر دے نے. فاطمہ تو ہووے کہ اللہ دے ملائکہ بھی تیرا حیا کر دینے تیری عزت کر دینے. اللہ اکبر. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اماں پاک نے قبر مبارک تے آن کے عرض کر دینے ماں ویکھ کون آیا وے. او حسین آیا وے جدے سر نو درد ہووے تے تو بے قرار ہو جائے. جنوں عید تے کپڑیاں دی ضرورت پہ جوے تے نانا جنت وچوں جوڑے منگوا دے وے. جنوں سواری دی ضرورت پہ جائے تے میں بطمن وچ فرمائش کر بواں نانا لوگ اونٹاں تے گھوڑیاں تے کھچراں تے عیدگاہ ول جا رہے نے نانا میرا بھی دل کردے سواری ہوئے. تے کملی والا اپنی دی دے پتر نوں پیار نال پکڑ کے فرماوے بچیا آ میریاں موڈیاں تے بہ جا کوئی کسے دی سواری کسے دی کوئی سواری پر تو کیڑا خوش نصیب ہے تیری محمد رسول اللہ سواری ہے. اللہ اکبر. ہائے ہائے پھر تنوں پتہ ہے بچیاں دی عادت ہوندی ہے نا بات تو بات نکل دی ہے. حسین پاک نو جدو نانے نے کیا بیٹا میریاں قدیاں تے میری مہر نبوت تے بہ جا عرض کیتی بابا سواری دیاں تے لگاماں مہاراں ہوندیاں نے تہاڈیاں تے مہاراں کوئی نہیں مینوں پیندیو میں تانوں سواری بنا لواں. تے رسول اللہ نے دھی دے پتر دا متھا چم کے فرمایا بیٹا اگر مہاراں لینا چاہنے میریاں زلفاں نوں پکڑ لے تو جدھر موڑے گا میں ادھر ہی مڑ جاواں گا. واہ حسین تیری عظمت تو قربان تیری شان تو قربان. ماں ویکھو نا کون آیا وے اج نانے دا کلمہ پڑھن والے حسین نو مدینہ پاک وچ رہن نہیں دے رہے. حالات ایسے پیدا ہو گئے نے عرض کر دینے اے ماں اج کھول کفنے نو تے تو ویکھ لیال غریبا دور چلے پردیسی اتھو پھر ملنا ہی نال
نصیبہ تے جفی مار کے ماں دی قبر اتے شاہ امام حسین پکار دائے میرا بول یا چل یا معاف کرنا اے سلام ان آخری وار دائے اے ماں پتر بچپن وچ ماں نال 100 جھگڑے جھیڑے کر دے نے 100 گفتگو ہوندی ہے میرا بول یا چال یا معاف کرنا اے سلام ہن آخری وار دائے تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے اور میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا کا صدا سوار دائے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے ویکھیا بہن زینب ماں دی قبر دی مٹی سر دے دوپٹے دے کونے وچ پا رہیاں نے امام نے کیا زینب مٹی کی کریں گی عرض کیتا ویرا مدینے تو دور ہوانگی دیاں دا لسا ساک ماں ہوندہ ہے جدو کوئی دکھ پہنچے پیو نہ سنے برا نہ سنے گھر والا نہ سنے ماں نہ لان کے دکھ سکھ بول دیاں نے ویرا انج پیا جا پدا امتحان بڑا وڈا رہا وے زینب کربلا وچ کلی رہ جائے گی اکبر نہیں ہوئے گا اکبر نہیں ہوئے گا اصغر چلا جائے گا ویر تو قتل ہو جائے گا زینب کلی رہ جائے گی اور کچھ نظری نہیں آئے گا پر ماں دی قبر دی مٹی موجود ہوئے گی ویک کے دل نو تسلیاں دے لوانگی جفی مار کے ماں دی قبر اتے بی بی پاک زینب کرلان لگی اٹھ کے دیا پیار تے کروں ودیاں توڑی دھی مدینے جان لگی اے ماں زینب اپنے ویر نل جا رہی ہے الوداع خدا حافظ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو مدینہ پاک تو نکلن لگے میرے ویرو اج مدینہ پاک دے درختان دے پتے بھی مرجا گئے نے اج رسول اللہ دے گنبد خضرا دے کبوتر بھی اداس ہو گئے نے مرتی عورتاں رو رہے نے آقا مدینہ نہ چھوڑو مدینہ دارالامن نے اتھے رو گی امن پاؤ گے یہ آپ دے نانے دا شہر امام علی مقام امام حسین نے فرمایا مدینہ پاک والیوں میں جاننا ماں کدہ دل کر دے مدینہ چھوڑن تے 14 صدیاں بعد کوئی حاجی بھی آئے گا ادا دل بھی مدینے تو واپس جانتے نہیں کرے گا میرا قدوں کر دے میری تے دادی بھی مدینے وچ لیٹی ہے میری ماں دی قبر بھی مدینے وچ میرے بھرا دی قبر بھی مدینے وچ سب تو بڑی بات ہے وے میرے نانے دا دربار بھی مدینے وچے میں کھیڑیا تے پلیا جوان مدینے وچ ہویا ماں میرا دل کدوں کر دے میں مدینہ چھوڑا آقا جے پتا وے جدھر جا رہی ہو پردیسی ہو جاؤ گے پردیسی بندہ ککھاں تو بھی اولا ہو جاندے یزید توڑے پہلے مخالفے پردیس بھی توڑے تے ظلم ہوئے گا اگے اگ دا دریاوے موت امام نے فرمایا جاننے آقا جے موت نظر آ رہی ہے پھر مدینہ کیوں چھوڑ دیو فرمایا کی کراں ایک پاسے مدینہ میں دوجے پاسے نانے دا دینے اگر دین بچاواں تے مدینہ چھٹ دے اگر مدینہ بچاواں تے دین چھٹ دے آقا فیصلہ کی گیت ہے فرمایا بس مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر اللہ قربانی منگ دے جی مال تے جان دی اسا فیصلہ کر لیتے ہیں ہاں مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطر اور نہیں جاتا تو پھر حیدر کے گھر کی آن جاتی ہے تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے میں چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے میرا کچھ نہ رہے لیکن خدا